رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام غزوہ خیبر دا موقع آمینہ دلال صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے صحابیوں رات پہ گئی آقا فرماندے نے سو جاؤں آقا فرماندے نے صحابیوں صبح اسلام دا جھنڈا میں اس بندے دے ہاتھ دے اندر جیاں گا جدے اللہ اور اس رسول پیار کر دیں اللہ تے اس رسول دے نال پیار کر دیں اللہ اس بندے دے ہاتھ تے خیبر نو فتح فرمائے گا سارے صحابہ کہندے نے اسی سو گئے صحابہ فرماندے نے ساری رات سانو نیند نہ آئی کوئی ادھر پھردا ہے کوئی ادھر سارے دعاواں کرن ڈے اللہ جھنڈا میرے ہاتھ دے اندر آئے صبح ہوئی نہ آمینہ دلال پوچھ دینے اینا علی اینا علی علی کتھے جن صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر علی بیمار ہیں اکھاں خراب ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے اندر درد ہیں آقا فرماندے نے علی نو بلاؤ رضی اللہ تعالیٰ عنہ علی نو بلایا گیا آپ آقا نے اپنا لواب نکالیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے اندر ڈالے فوراً اکھاں ٹھیک ہو گئی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا نے اپنی تلوار پکڑائی ہے سر دے اتے پگ بن دیتی ہے آقا فرماندے علی خیبر دے اندر داخل ہو جان اس قلعے دے اندر داخل ہو جان حضرت علی قلعے دے اندر گئے رضی اللہ تعالیٰ عنہ کافران دا سردار مرحب سامنے کھڑا ہے آندہ کیڑا بندہ ہے میرا مقابلہ کرے گا بڑا جنگ جو مرحب ہے کئی بندیاں دا کلا مقابلہ کرنے والا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میدان دے اندر گئے مرحب دا سامنا ہویا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کو تلوار مار کے مرحب دے دو ٹکڑے کر کے خیبر نو فتح کر لے رضی اللہ تعالیٰ عنہ علی علی کون علی رضی اللہ تعالیٰ عنہ توسی آندے اسی علی نال محبت نہیں کر دیں رضی اللہ تعالیٰ عنہ علی سونا پہ کردان نال فاتح خیبر دان جگ سر جان دائے وہاں بھی نوکر ہے دردان علی سونا پہ کردان نال فاتح خیبر دان جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردان کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑے بہنائیں اس لیے تے سجنا برا سانو کہنائیں اج گل مک دی مکا دیواں ٹاک نال لا دیواں جتی سونے ہے دردی سر تاج میرے سردان رضی اللہ تعالیٰ عنہ